جہاز چ بہہ گیا، ایئر ہوسٹساں کوئی اینی روٹی منگائی، اوہ لاگے سلنڈر لے کے بیٹھیاں، لے پھڑ گھڑکیلے، لے پھڑ گھڑکیلے، لے پھڑ۔ ایئر ہوسٹساں نے ایتھے دوپٹے بنھے نیں تے کہندی نا، کھا اپنا، ایہدی روٹی پوری کر لئیے پہلے۔ جہاز والی ایئر ہوسٹس نوں کہندا، "واش روم ہے؟" اوہ کہندی، "جی، وہ سامنے۔" کہندا، "نہیں، میں تاری لانی۔" آ وی ایئر ہوسٹس نوں کہندا، ایتھے جتھے کتے سٹے کرو گے نا، اک سگرٹاں دی ڈبی مل جائے۔ جہاز چ سفر کرن ڈیا تے نال دی سواری ہر 5 منٹ بعد کہندی ایہدے ول ویکھ کے، "سر، پلیز میری سیٹ بدل دیں۔" اچھا، اوہ دیندے نا سینڈوچ، اوہ ساریاں نوں کہہ رہی، "سر، آپ سینڈوچ، چکن، ویجیٹیبل، چکن، یہ لیں سر۔" ایہنوں نے شرم لگا۔ اوہ آخری سیٹ تے بیٹھا تے اوہنے شرم لگا، ایہہ پھڑے۔ ادھا گھنٹہ کتے بیٹھا، منہ لال ہویا، ناڑاں باہر آ رہیاں منہ دیاں، متھیاں دیاں۔ ایئر ہوسٹس نے آ کے ایہنوں پچھیا، "کی ہویا؟" کہندا، "بیلٹ گھٹ کے لا۔" جہاز چ بیٹھا، ایدھروں دی فل انج بل وی پچھاں نوں جان تے ایدھروں لال ہویا۔ ایئر ہوسٹس نے آ کے پچھیا، "کی ہویا؟" کہندا، "تھوڑی جیہی باری کھلی۔" میں کہیا، "تیرا بھرا کبا نظر نہیں آؤنا؟" کہندا، "بارش بہت ہون ڈئی سی، ابو نے پمپ تے کھڑا کیتا انج کر کے۔" ایہدا اک بھرا کبا تے سارے محلے والے گلاں کرن ڈئے، کہندے، "یار، بڑے ظالم نیں، وچارے دے کن پھڑائی رکھدے۔" ایہدے بھرا دے ایڈی وڈی رسولی، میں کہیا، "ایہہ کی؟" کہندا، "بھائی دا کمپریسر آ۔" کبا وی سی تے اوہدے ایتھے وڈی رسولی وی سی۔ تے کہندا دوست نوں، کہندا، "ایہنوں سرحال دے ٹینکی ٹاپے پوایا کر۔"